دوستو، دو دوست ہوندن بڑے لوڈے جئے، آپس وچ بڑی ہک دوئے نال محبت کرن آلے ہوندن، کدی نہ آپس وچ لڑن آلے، تے کسے گل توں نہ اچانک ہک دوسرے نال ناراض ہو پئے۔ تے جیہڑا لاڈلا زیادہ ہائی نا، او اس نال ناراض ہو کے پکا پکا رس کے چلا گیا۔ پچھلے سوچیا کہ دیہاڑی رسیا رہسی، دوسری دیہاڑی رسیا رہسی، 3 دن رسیا رہسی، لیکن اس نے تے پکا پکا رسیما کر لیا ہائی، ملن دا ناں ہی نہ لے رہیا۔ تے پچھوں اس نے ہک بندہ بھیجیا کہ یار، میرے سجن نوں منا کے لے آ، تے او تے مینوں ملدا ہی نہیں پیا۔ جدوں او قاصد گیا تے اس نے وی اس نوں دسیا اس پچھلے دا حال، لیکن او نہ ملیا نا، تے فیر اس نے سوچیا کہ ایہہ تے شاید میرے نال پکا پکا رس گیا ہے۔ اس ٹائم نا او گیا تے اس نے ہک رف لیا، ہک پینسل منگائی تے رف دی نا سجی سائیڈ تے، اتلی سجی سائیڈ تے ہک پگ بنائی، کھبی سائیڈ تے دو پیر بنائے تے اس رف دے وچالے کجھ چہرے بنائے جنہاں تے مسکراہٹ آہی۔ ایہہ کر کے نا تے اس نے لکھیا ہے کہ اپنے دوست نوں کہ ہک پاسیوں پگ ہئی اجڑیاں دی، دوئے پاسیوں تیرے پیر ہن۔ ہک پاسیوں پگ ہئی اجڑیاں دی، دوئے پاسیوں تیرے پیر ہن۔ وچ ہسدے ہوئے پنج ست چہرے، اس خط اچ سمجھ لا غیر ہن۔ سچ کوڑ کہانی مڈھ ودھ ہے، پراں چھوڑے جو وی خیر ہن۔ ذمے میں دے لا ہک ضد سٹ گھت، ہاڑے امن دے شام سویر ہن۔ تے وت ایہہ خط لکھ کے نا، ایہہ گل کر کے نا تھلے فیر دو تصویراں بنائیاں۔ ہک تصویر جیہڑی آہی نا، او بڑی آکڑ آلی، تکبر آلی، مغرور قسم دی تصویر بنائی۔ تے جیہڑی دوسری تصویر آہی نا، او بالکل انجے ترٹی بھنی ہوئی، بڑی خستہ حالت وچ پیراں دے وچ بنائی، جیہڑی ڈھٹھی پئی ہے۔ تے آہدا کی ہے؟ آہدا ہے، ہن دو تصویراں کاغذ تے، وچوں ہک مغرور دسیسی، دوئی ترٹ کے ڈھٹھی ہوئی پیراں تے، تینوں بہوں مجبور دسیسی۔ کریں فیصلہ دل توں پچھ دس کے، نزدیک تے دور دسیسی۔ اوئے وین جرماں کسیا پٹھیاں نال، تینوں امن ضرور دسیسی۔